کہ میں ہر لحظہ مصیبت دا صبر کر کے لنگھائی رکھیا اے۔ ضعیفی دے سہارے تے جوانی نوں بچائی رکھیا اے۔ ماں پیو دے لوڈاں توں جدن دی دور تھی گئی آں، ہر لگدے دی چوکھٹ توں میں نامنظور تھی گئی آں۔ غریبی تے یتیمی وچ وقت گزرے سزاواں دا، میں رل کے پیٹ پالا ہے نکے بھیناں بھراواں دا۔ ٹھیک آہدیں جوان آں میں، ضعیفی اک بہانہ اے۔ گھروں نکلی تاں پک ہویا کیڈا ظالم زمانہ ہے۔ میری اکھیاں دی گادھی نوں نہ گھیڑیں ہاں تاں بہتر ہے۔ بڑا پردرد قصہ ہے، نہ چھیڑیں ہاں تاں بہتر ہے۔ بناوٹ وچ میں کوڑی سہی، حقیقت وچ میں سچی آں۔ اسے روپ وچ خدا دی سونہہ، میں ہر ظالم توں بچی آں۔ کہیں دی دھی ہووے دھکے در در دے کھاوے نہیں۔ میں رل گئی آں تے او جانے، خدا کہیں نوں رلاوے نہیں۔ میں جاناں خدا جانے، وقت گزرا نمانی دا۔ نہ کھولیں راز ہمرازا، رکھیں پردہ کہانی دا۔ مجبوری دے کاسے نوں جے سٹ چھوڑاں تے مر ویساں۔ او روندے بال سوں ویسن اگر چرکی میں گھر ویساں۔ جے وسدے بان رہے کوئی نہیں، اجاڑے اے وی نہیں راہنے۔ دیہاڑے او جے رہے کوئی نہیں، دیہاڑے اے وی نہیں راہنے۔ اوہا حشر ڈھیندا جیہڑا لکھا نصیباں دا۔ بکھا کہیں نوں سواندا نہیں، اللہ راکھا اے غریباں دا۔